سڑو تقلید کہ یو تن پنن زمانہ کی تو تقلید نہ پار نشتا کدی وہی چاہو مطلق تقلید شرک دو احساس مکہ مشرکان کدی ثابت کہ جنوں نہیں غیر انگا مقلد نہیں اداموں کی اتوائی غیر مقلد کر دا خودیدہ سے الزامان ہوئے دیزان ندانوں یہ خیر ہے یوں جی تقلید نہ کہو اب بلوں گا دیدہ نشوئے لے جاہل حدیث دا خودیزان لنوں یہ خیر دلتا ہوتے ہندوستان کی اخر تاریخ گوارے انگریز والدانوں یہ خیر ہے اہل حدیث کم یو مقام کی کم از کم دو حدیث یو منی سڑے اوپر نمن امداد حدیثی عرص اہل حدیث سے کدوا حدیثی کلت حدیثی کچھ دے امام ابو حنیفہ رحمۃ اللہ علیہ کو مگر کیا کی کنا ناغن نہ منی او کيو تینا مخالف نہ کو منی دا حدیث تابعدار کی گدا دی امام ابو حنیفہ دشمنان فاصل تعصب رہے بتایا پورا کتاب نے سورہ حدیث سیو کی راضی چلاس پور تکول اغا فرول الزنین کل راضی حضال الزنین تو غگونو برابر بعض حدیث کی راضی تو وہ برابر ندی تو وہ دا رواغت تو اعلان نور بدل پپلار نے عمل کی اغا حدیثوں لے نہ مانے وہ پر ضد کی راغلی ہے چاغل امام سے مذہب دے منگے ذکر احناف خوشحالی ادری مطلب دارے پرے فتنہ نے پیدائش پرے خلقوں کی ذکر آغا حدیث نہ منی گنگشتہ حدیث کتاب کی اور آندے ہر یو مسئلہ کی پیش کروں میں انشاءاللہ کم کے متنازعات آئی لیکن دائی رنگالے حدیث کی نہیں ہاں غیر مقلد یہ بنا تاسو بقول کنی غیر مقلدم نہیں مقلدی یہ میرے دشمنان ابی حنیفہ معاندین لاغا متعصبین لاغا حضرات ساتھ ہے دا حقیقت کی دا قیامت دا علامات و نوا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا قیامت نخی کی پیش کری دیر نخی دی اشرات کی ہوتی وارا علامات پائی کہ دا علامت پیش فرمائے لے لانا آخر حاضر الامت اولا ددے امت داروس تو خلق چراشی پا محکنوں با لانت وئی اگر آئے حدیث بدانشتہ درے مصداق سوک لی خود تے کنا غیر مقلد صحابہ کرام بانے لانت شروع کرے بد شروع کری دکم صحابین جددی خلاف چرتا حدیث راشی حضرت عبداللہ ابن مسعود کلیجہ رچی تو خاص کلیجہ دلیشتے مرو آگا تا پتہ نہ لگے رچ پیغمبر لاکھ کو تکی ہو کر وہ تو سوال لفظوں کا لرس تو پیداشی ہے تا تا لگی پتہ آگا اور پتی اول سب کیوں لار دے صحابوں پتی بدوئی آئے مو پتی بدوئی مارس کا کلد تقلید نہ بارے کلا سوک دے غیر مقلد آگا غیر مقلد دے جی حدیث قرآن پخپلاوری دو آگا غیر مقلد دو جی حدیث دے پخپلاوری دو رسول اللہ صلی اللہ علیہ وسلم نا دانے جدیدہ مسلم دی کچھا مسلم کلی رجالو کنا دا دوکنے کی اور کولے یا خود علم نو آیا بالکل بے بحر ہے کہ دیوئی جیدہ ٹول حدیث متواتر دی مبا گلوائے متواتر سبی جنی مشہور بجدیر کم دی عام احادیث اخبار آحاد دی سندون دیو گورا تدوین حدیث نبات کلچ بخاری اولی کلشو مسلم اولی کلشو کرستو احادیث گنو خلق را واغت دے خلقو گنوالی تا اعتباد نیشتا نماز کا کلا چفاد مشران بد شروع کی گنا راغے وہ بال سجور شی رائے وہ بال الٹا دائی جب شرک کی پریوزی کلد شیگانو مرگری شی کلد دہریانو مرگری شی درائے وہ بال دی راضی اگر پختنوں مطلو جی
غلبیل راپاسی کدے تو تاکہ بسوری پاکستانوں کو تاکہ بسوری کی جو استاس کتاب کے فقہ کی داری کری اور داری کری لاول خوایا خبر اور بار بار دے منا اور دلم دی زنگ استادان درسون کے وہاں ناسیا اور دلم دی کہ فقہ ستوئی فقاریو کتاب تنوئی کہ کتاب کسی جنگائے فقہ وائی مونگ شامی یالم گیری یا بل کتاب منو مونگ دا ندی ویری چدے کی سدی ندا فقہ دا مونگ داوائی چی بدے کے فقہ شتا دا فقہ خلاف خبریں بکشتا مونگ آگا منو چی کم فقہ آگا منو فقہ ستوئی فقہ زمون کتابونا ہو گو رہا آگا علم دے چاگر آگا تشید سلور دلیلونا آگا علم تم فقہ وائی قرآن پاک نہ حدیث نہ اجماع نہ قیاس نہ ددینا چکم علم حاصل شعرے کم مسائل سے ددی سلور دلیل حاصل شوی داغ علم تا علم فقہ ہوئی نک پیو کتاب کے ددی سلور دلیل نہ سو دلیل نہیں نمونگ آگے مسئلے تا مسلم نہ آئی اے تفقہ نہ آئی دیو جنونگا بیدتیانو تیری چی خطا شوی ہے چی تاسو حیلت شتا اور قرآن گرزول شتا اور ماخامے شتا ولی پلان کی کتاب لکلی پلان کی کہ وہ کتاب لکلی نوایت ددی مسئلے دلیل نشتا آگی کرا تاتو ہے زمون مسلک نو معلوم فائد تفقہ نوے چاہے بنے دلیل نہیں کلے جی نور الازا لکلی پا جمع دعا کرے سنتو بسے نہیں دی لکلی اور قبل فرض لکلی نہ دا آغا قول دلیل مونگ نگنو آغا فقہ نہ دا آغا فقی نہ دے دکا چا آغا دلیل نہ پیش کرے دلیل نیشتا اور سرا نہ فقہ اصل کے آغا سلور دلائل تو نہ زمونگا کتابونو کی وا غلطی مونگا منو زمونگا مشرانو لکلی دی مولانا عبدالحی و نورو چی کتابونو کمو کی غلطی راغلے دا ناغی ویلی چی دا غلطی دا نانن چی ہدایہ کی غلطے گوئی نولے دا مختی مونگا نہیں لی دلی زمگا علماء دا لکلی چاو دا بازی غلطے پکشوی بندرے لیکن مونگا تاسو غلطی خیو مارد کاؤ چی غلبین سنگر آپاسی آغا کوزے توی چی تاکید بسوری بھی خواہ دعوی تاسو کتاب دے ہدیت المہدی مادرے تو خبریں پیش کرے ہوئے اتا نیو سیب وے جیوئی دا کتاب کے دے داغوں کی نکلے جدے حنفیو ہے پاگل کتاب ہے منصر دے اور دا سے دروغ ہوئی نو ذکر میں دا پاگل ہوئے دروغ تو دی گناہ نہ ہوئی کہ ذکر شیعہ مسلک سی دا شیعہ دین دارے چھ دروغ ہوا ہے تقیہ انہوں ہو لے سے ادا کوئی شیعگان دا سلم صفدری کتاب کو رہے ہدیت المہدی دا پاتے لکلی دا کتاب چرے مشتمل برعقائد اہل حدیث دا مشتمل دے دا اہل حدیث و باقی دو بانے دا دے درم صفحہ کی لکلی چی دا کتاب ما کلو لکو دا کتاب ما غوخ کی اولی کو دا کتاب ماوی اغوخ کی لکلو چکلا اہل حدیث ومزا داوی ما اغوخ کی لکلو چکلا زال حدیث ومزا ددی سلم صفحہ کی لکلی دائے سلم صفحہ اہل الحدیث ہم شیعہ علیین اہل الحدیث ہم شیعہ علیین یحبون اہل بیت رسول اللہ صلی اللہ علیہ وسلم یتولونہم اہل حدیث کی دیدہ شیعگان دیدہ حضرت علی ذری سلم صفحہ کی لکلی داولی ددید خلون دا سے حفوات رکھ دی دا دے وجنا کہ دا سلف و دا مشرانو داغی بے دبی شروع کی پائی لانت شروع کی
دلیلی کتاب کے دا شرکیات کی دو پانوں کی مالی کلی دی انشاءاللہ ذرے کاپے و باس استاس اللہ کو تبورسی حقی تب مورسی دیکھ لکی کہ مڑونا مدد غختل جائز سیدہ غیر اللہ تپنیت دا تعظیم اور تحیہ جائز طوافونا روکو سیدہ قبرونو جوندو مروتا غیر دا خدین دا جائز دانمینی کتاب شتا دا میں دا حوالی نکلی اور دا خفوات دی تقریباً